امیہ بن خلف آپ کہن لگا کہ یار جان دے ایہنوں، اپنی عزت دی نہیں تے تیری وی ایہنے کوئی نہیں کرنی۔ آپ فرمان لگے، انج نہیں ہو سکدا۔ ایہہ توں ابو جہل دیاں اینیاں سائیڈاں کیوں پیا لینا؟ توں ابو جہل دی بڑی جناب حفاظت کر رہیا۔ کہن لگا، جی ساڈا سردار ہے۔ آپ نے فرمایا، ارے آ، تینوں میں دساں، توں ایہدی بڑی سائیڈ پیا لینا، توں ایہدی بڑی حفاظت کرن دی کوشش کر رہیا ہے۔ ارے آ، میں سرکار کول بیٹھا ساں تے سرکار نے مینوں اک گل دسی۔ امیہ بن خلف کہن لگا کہ کی گل دسی؟ حضرت سعد بن معاذ فرمان لگے، مینوں سرکار نے دسیا ہے، امیہ بن خلف مرنا نہیں چاہندا ہوئے گا، ابو جہل ایہنوں ہتھیں پھڑ پھڑ کے مروائے گا۔ ایہہ مرنا نہیں چاہندا ہوئے گا، ابو جہل ایہنوں ہتھیں پھڑ پھڑ کے مروائے گا۔ جدوں امیہ بن خلف نے ایہہ گل سنی نا، کافر ہے پر سرکار دی زبان تے یقین ہے۔ کافر ہے پر سرکار دی زبان تے یقین ہے۔ رنگ اڈ گئے، اتلا ساہ تھلے، اتلا تے تھلے والا ساہ تھلے۔ ہن سمجھ نہ آوے میں کراں کی۔ حضرت سعد بن معاذ نوں نال لیا تے گھر لے گیا۔ جدوں گھر پہنچیا نا، تے جدوں بیگم نے ویکھیا کہ ایہدے تے رنگ ہی اڈے پئے نیں، ایہدا تے حال ہی برا ہے، اوہنے پانی پونی پیش کیتا تے پچھن لگی، گل کی ہوئی ہے، مسئلہ کی بنیا ہے؟ کہندا، میں نہیں دسنی، سعد نوں پچھ لے کی پیا آہندا ہے۔ ایہہ سعد ہی تینوں گل دسے گا کہ گل کی ہوئی ہے۔ حضرت سعد بن معاذ نے ساری گل دوبارہ اوہدی بیگم نوں دسی۔ ہن اوہدی بیگم وی ایہہ یقین رکھدی ہے کہ محمد بے شک مکہ چھڈ گئے نیں، پر محمد دے منہوں کدی اسی جھوٹ نہیں سنیا۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ ایہہ نعت ایڈی پرانی ہے کہ میں کوئی 8-9 سال دا ہوندا ساں تے اودوں دی سنن لگا۔ تے ایہہ ہو ہی نہیں سکدا تہاڈے وچوں کسے نوں آؤندی نہ ہووے۔ تے سرکار دی نعت باآواز بلند سارے عرض کر لو، ساڈے نبی دی زبان ساڈے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ حضرت سعد بن معاذ آپ فرمان لگے، میں مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دی زبان وچوں سنیا، مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا ہے، امیہ بن خلف مرنا نہیں چاہندا ہوئے گا، ابو جہل ایہنوں پھڑ پھڑ کے مروائے گا۔ لیکن اوہ کافر سن، لیکن زبان مصطفیٰ تے یقین ہے۔ کیوں ہووے کیوں نہ، ایہہ زبان ہی ہوئے جیہدے بارے میرا رب ارشاد فرماندا ہے، والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى۔ میرا رب فرماندا ہے، میرا نبی اودوں تک بولدا ہی نہیں جدوں میرا حکم نہیں ہو جاندا۔ تاں کہ اسی عرض کرنے ہاں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا، کسے ہور دا بیان چنگا لگدا ای نہیں، کسے ہور دا بیان چنگا لگ، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ای نہیں، کسے ہور دا بیان چنگا۔ جدوں حضرت سعد بن معاذ نے اوہدی بیگم نوں ایہہ گل دسی نا، تے اوہ کہن لگی، ویرا، ایہہ تے توں مینوں گل دس چھڈی اے، پر اگلی گل وی مینوں ایہہ دس دے۔ نال ہی اوہنے امیہ بن خلف نوں کہیا، اج توں بعد توں ابو جہل نوں نہیں ملنا، ابو جہل نوں اج توں بعد اوہدی کوئی گل بات نہیں سننی۔ نال ہی کہن لگی کہ ایہہ دس دے کہ ایہہ مکے دے اندر مروائے گا یا مکیوں باہر مروائے گا؟ مکے دے اندر مروائے گا یا مکیوں باہر مروائے گا؟ حضرت سعد بن معاذ فرمان لگے کہ مکے چ نہیں، مکیوں باہر مروائے گا۔ مکے